السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ بھائی تھک تو نہیں گئے ہو؟ اک تو نہیں گئے ہو؟ کوئی ٹینشن تو نہیں ہے؟ پریشانی تو نہیں ہے؟ دل دماغ حاضر ہے؟ چیک کر لو، اللہ تنوں موت تو بچائے۔ بری موت تو بچائے۔ الحمدللہ الحمدللہ العلی الکبیر المتعال، سبحان اللہ سبحان اللہ۔ والصلاة والسلام على صاحب الشرف والکمال، الحمد للہ رب العالمین، والصلاة والسلام على سید الانبیاء والمرسلین، ارسلہ اللہ بالحق بشیرا ونذیرا، وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا۔ اللہم صل علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ سبحانک لا علم لنا الا ما علمتنا انک انت العلیم الحکیم۔ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا لتؤمنوا باللہ ورسولہ وتعزروہ وتوقروہ وتسبحوہ بکرۃ وأصیلا۔ وقال اللہ تبارک وتعالی یا ایہا الذین آمنوا لا ترفعوا اصواتکم فوق صوت النبی ولا تجهروا له بالقول كجهر بعضكم لبعض
أن تحبط أعمالكم وأنتم لا تشعرون یا الہی جب تک میرے بدن میں جان رہے میری یہ تمنا ہے کہ میرے لب پہ تیرا قرآن رہے الہی تو رحیم ہے تو کریم ہے اللہ تیری ذات سب سے عظیم ہے تو کرم اپنا عطا مولا تیرے کرم پہ ہم کو یقین ہے سامعین محترم واجب الاحترام بزرگوں بھائیوں عزیز قابل قدر نوجوان ساتھیوں پردے اندر بیٹھ کے سننے والی معززات مکرمات میری اسلامی روحانی ماؤں اور بہنوں گجرانوالہ دے غیور باشعور باوقار مسلمانوں اس مسجد نور الہدا دی زندہ دل انتظامیہ اور زندہ دل خطیب و امام شہر گجرانوالہ دے شہر بھر چو تشریف لانے والے معزز علماء کرام اللہ تعالیٰ دی بارگاہ اندر دعا ہے مولا کریم ساڈی حاضری نو ساڈے واسطے ذریعہ نجات بنائے جس طرح آج اللہ دے کر کٹھے ہیں اللہ کل جنت الفردوس اندر کٹھے ہیں فرمائے حضور دے حوض کوثر تے اللہ کٹھے ہیں فرمائے نبی پاک علیہ السلام دے خوشبودار ہتھاں چوں اللہ مینوں تانوں سب نوں جام کوثر نصیب فرمائے جنہ دوستاں نے احباب نے اس خوبصورت پروگرام دا انتظام اور اہتمام کیتا ہے بھائی چودھری آصف ہمارے بھائی زاہد نعیم صاحب سعید بھٹی صاحب اور دیگر احباب جماعت اللہ تعالیٰ سب نو ڈھیروں برکتاں عطا فرمائے دنیا اور آخرت دیاں بھلائیاں عطا فرمائے تسی تشریف لے آئے ہو اللہ پاک جنت دے راستے آسان فرمائے جتنے بھی مہمانان گرامی تشریف لے آئے بھائی ہمایوں گورایا صاحب دیگر احباب جماعت اللہ ڈھیر برکتاں عطا فرمائے حضرات نبی کریم علیہ السلام دا جس طرح اللہ نے شان اعلیٰ بنایا ہے مقام اعلیٰ بنایا ہے آپ دی عصمت نو اللہ نے دوبالا فرمایا ہے اس طرح اللہ نے نبی پاک دا ادب تے احترام بھی سب تو اعلیٰ بنایا ہے جتنی بڑی شخصیت ہوندی ہے اتنا ہی بڑا ادب تے احترام ہوندا ہے حضرات میری جماعت دا پیغام سن لو قدم قدم تے نبی پاک دی ذات دا ادب کرنا ہے احترام کرنا ہے اگر آپ دے احترام اندر فرق آ گیا اگر آپ صلی اللہ علیہ وسلم دی تعظیم اندر تکریم اندر فرق آ گیا نہ نماز کم آئے گی نہ روزہ کم آئے گا نہ کوئی نیکی کم آئے گی اگر چاہتے ہو نیکیاں قابل قبول بن جان اگر چاہتے ہو ہر نیکی ساڑی بخشش تے نجات دا ذریعہ بن جائے پھر قدم قدم تے نبی پاک دا ادب کرنا ہے آپ دی ذات گرامی دا احترام کرنا ہے حضرات حضرت عباس رضی اللہ تعالی عنہ آپ دے چچا جان نے کسے سوال کیتا کہ اے عباس تسی وڈے ہو کہ محمد صلی اللہ علیہ وسلم وڈے نے تسی بڑے ہو سوال کرنے والے دا مطلب سی کہ عمر اندر تسی وڈے ہو کہ نبی پاک دی ذات بڑی ہے جناب عباس سوچی پہ گئے
میں کیویں کہہ دیا کہ محمد چھوٹے نے میں وڈا؟ سوچ دیا جواب دیتا، فرمان لگے ولدت قبلہ ولیکن ہوا اکبر منی۔ اے سوال کرنے والے جمعے تے پہلے میں ہی ہاں، پیدا تے پہلے میں ہویا، پر اللہ نے محمد نو بڑا بنایا ہے۔ ادب ہے ادب آپ دی ذات گرامی دا۔ فرمایا جمعے تے پہلے میں ہی ہاں، پیدا تے پہلے میں ہویا، ولادت پہلے میری ہوئی ہے، پر سن آمنہ دے لال وڈے نے، اللہ نے وڈیاں شانہ عطا فرمائیاں، وڈے مرتبے عطا فرمائے، کائنات تو اللہ نے میرے مصطفیٰ نو اعلیٰ اور بالا بنایا۔ اللہ اکبر کبیرہ۔ اسے واسطے مالک کائنات نے اپنے پیارے قرآن اندر فرمایا لِتُؤْمِنُوا بِاللَّهِ وَرَسُولِهِ وَتُعَزِّرُوهُ وَتُوَقِّرُوهُ وَتُسَبِّحُوهُ بُكْرَةً وَأَصِيلًا۔ مالک کائنات نے فرمایا اللہ دے ذات تے ایمان لے آؤ، نبی پاک دی ذات تے ایمان لے آؤ، میرے پاک نبی دی معاملت کرنی ہے، میرے پاک نبی دا ادب تے احترام کرنا ہے، اللہ اللہ اللہ، اور صبح و شام اللہ پاک دی تسبیح بیان کرو، صبح و شام اللہ پاک دی پاکیاں بیان کرو، اللہ اللہ اللہ۔ پھر میرے پاک نبی دے صحابہ نے آپ دا ادب کر کے دکھایا، آپ دی تعظیماں کر کے دکھائیاں۔ مسلمانوں ذرا توجہ کر دیا جانا، دوسرا مقام اللہ پاک دے قرآن دا ہے، اللہ پاک نبی پاک دا ادب سکھا رہا ہے، مالک کائنات نبی پاک دا احترام سکھا رہے نے۔ مالک کبریا نے فرمایا یا ایھا الذین آمنوا لا ترفعوا اصواتکم فوق صوت النبی ولا تجہروا لہ بالقول کجہر بعضکم لبعض ان تحبط اعمالکم وانتم لا تشعرون۔ اللہ پاک نے فرمائی ایمان والو میرے نبی دے کول اپنی آوازاں اونچیاں نہ کرنا، اپنی آوازاں بلند نہیں کرنیاں، اپنی آوازاں نیویاں رکھنیاں نے۔ اللہ اللہ اللہ، یعنی میرے نبی دی آواز دا بھی ادب کرنا ہے، میرے نبی دی ذات دا بھی ادب کرنا ہے، میرے نبی دے وجود دا بھی ادب کرنا ہے۔ اللہ اللہ اللہ۔ مالک کائنات نے فرمایا اگر میرے نبی دی آواز تو تہاڈیاں آوازاں اونچیاں ہو گئیاں، بلند ہو گئیاں، اللہ پاک نے فرمایا ان تحبط اعمالکم وانتم لا تشعرون۔ اللہ پاک نیکیاں نو ضائع کر دے گا، عمل برباد ہو جان گے اور تانوں خبر تک نہیں چلے گی، نیکیاں برباد ہو جان گیاں۔ گویا کہ نبی پاک دی ذات دا بھی ادب کرنا ہے، نبی پاک دی آواز دا بھی ادب کرنا ہے۔ اس واسطے میں پیغام دینا چاہنا ادب کر بے ادبی سے آواز ورنہ محمد کا دیدار ہرگز نہ ہوگا۔ اللہ اللہ اللہ۔ ادب کر بے ادبی سے آواز ورنہ محمد کا دیدار ہرگز نہ ہوگا۔ جو ہوتا ہے حبدار وہ جاتا ہے چل کر، جو ہوتا ہے حبدار وہ جاتا ہے در پر، نبی کو وہ گھر گھر بلاتا نہیں ہے۔ اللہ اللہ اللہ۔ اور جنہ لوگا نبی پاک دا ادب کیتا ہے، مالک نے قرآن اندر تذکرہ فرمایا، اللہ پاک نے فرمایا ان الذین یغضون اصواتہم عند رسول اللہ اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی لہم مغفرۃ واجر عظیم۔
मालिके कायनात ने फरमाया लोग जिन्हां ने अपनी आवाज़ां नीवियां कर लियां, जिन्हां ने मेरे नबी दी साथ दा अदब कीता है, मेरे नबी दी आवाज़ दा अदब कीता है, अपनी आवाज़ां पस रखियां ने, अपनी आवाज़ां नीवियां रखियां ने, ये वो लोग ने जिन्हां दे दिलां दा अल्लाह ने इम्तिहान लिया है, इन्हां दे दिल अंदर तकवा ही तकवा है। सुभान अल्लाह सुभान अल्लाह। पता चलिया जेड़ा नबी पाक दी जात दा अदब करेगा अल्लाह उन्हें तकवे दी दौलत अता फरमाएगा। जेड़ा नबी पाक दे एहतराम करेगा, नबी पाक दी तज़ीम करेगा, नबी पाक दी तौकीर करेगा, नबी पाक दा कदम कदम ते अदब करेगा, अल्लाह जुल जलाल उन तकवे दी दौलत नाल माला माल फरमाएगा, अल्लाह तकवे दी दौलत अता फरमाएगा। अल्लाह अल्लाह अल्लाह। जनाब नबी पाक ते जो कुरान दी आयत नाज़ हुई ला तरफऊ अस्वातकुम, आप दा सहाबी साबित बिन कैस रजी अल्लाह तआला अन्हु जो कुरान दी आयत सुनी ना डर गए, घबरा गए। अल्लाह पाक ने मेरा गला ही ऐसा बनाया, मैं हौली भी बोलना मेरी आवाज़ बुलंद हो जाती है। अल्लाह अल्लाह अल्लाह। जनाब साबित बिन कैस रजी अल्लाह तआला अन्हु घबरा गए, इंज लगता जिवें ऐत ही मेरे बारे आई, क्योंकि मेरी आवाज़ बुलंद है, अल्लाह ने मेरा गला ही ऐसा बनाया। अपने घर गए, घर वाले ने जाके कहने लगे मैं घोड़े वाले कमरे अंदर चला जाना, तू बाहरों दरवाज़ा बंद कर दे, बाहरों कुंडी ला दे, ना मैं बाहर निकला, ना मैं नबी पाक कोल जावां, ना मैनू बोलन दी नौबत आए, ना मेरी आवाज़ नबी पाक दी आवाज़ तो बुलंद होए। मैनू तो इंज लगता जिवें अल्लाह ने मेरियां नेकियां ज़ाया कर छड़ियां। अंता हम्बता आमालुकुम व अंतुम ला तशउरून। ये तो लगता है जिवें मेरियां नेकियां बर्बाद हो गई। अल्लाह अल्लाह अल्लाह। अगले दिन नबी पाक दी नज़र पई, साबित बिन कैस नज़र नहीं आए। आपने फिर वेखिया साबित बिन कैस नज़र नहीं आए, आपने फरमाया भी आई ना साबित, वो मेरा साबित की या रसूल अल्लाह जदों दी आयत आई है ना ला तरफाऊ अस्वातकुम, वो तो सुन के डर गया है, वो तो समझदा है मेरियां नेकियां बर्बाद हो गई। अल्लाह ने मेरा गला ही ऐसा बनाया, मैं हौली भी बोलना मेरी आवाज़ बुलंद हो जाती है, लगता है ऐत मेरे बारे आई। आका जी उते डर दा बेचारा अंदर ही बैठ गया है, उते अपने कार अंदर ही मुकैयद हो गया है। आपने फरमाया जाओ बिला के ले आओ। साबित बिन कैस नू बुलाया गया, आपने फरमाया ओ साबित प्यारे आ, मेरी मजलिस छड़ गया है, मेरी महफिल ही छड़ गया है। आका जी मैं डर गया वां। अल्लाह पाक दा कुरान कहंदा है या अय्युहल्लज़ीना आमनू ला तरफऊ अस्वातकुम फौका सौतिन नबी वला तजहरू लहू बिल कौली कजहरी बाज़िकुम लिबाज़िल। आका जी मैं की करा, मेरे वस दी गल नहीं। अल्लाह पाक ने मेरा गला ही ऐसा बनाया, मैं हौली भी बोलना मेरी आवाज़ उच्ची हो जाती है, मैनू तो लगता है तो मेरे बारे आई। अल्लाह अल्लाह अल्लाह। आका जी मैं डर गया, मेरी नेकियां ज़ाया हो गई, मेरे अमल ज़ाया हो गए। आपने फरमाया साबित घबरा नहीं, तेनू अल्लाह पाक ने जन्नती अंदर शामिल फरमाया। सुभान अल्लाह सुभान अल्लाह। तेरा ईमान अल्लाह पाक नू पसंद आया, अल्लाह पाक ने तेनू जन्नती अंदर शामिल फरमाया। मैं सदके जावां कुर्बान जावां, ये नबी पाक दा अदब करने वाले, ये नबी पाक दा एहतराम करने वाले। सुभान अल्लाह सुभान अल्लाह। हसनैन दे नाने नाल जिन्ना पक्कियां लाइयां ने, फिर कहो सुभान अल्लाह। हस हसनैन दे नाने नाल जिन्ना पक्कियां लाइयां ने, हसनैन दे नाने नाल जिन्ना पक्कियां लाइयां ने, सौ रब दी जग अंदर उन्हां इज्जतां ही पाइयां ने। सिद्दीक भी जन्नती है, फारूक भी जन्नती है, सिद्दीक भी जन्नती है, फारूक भी जन्नती है, उस्मान भी जन्नती है,
کرار بھی جنتی ہے، خوشخبریاں میرے آقا نے خود فرمائیاں نے، خوشخبریاں میرے آقا نے یارو خود فرمائیاں نے، حسنین دے نانے نال جنہ پکیاں لائیاں نے، ان اکھیاں دی قسمت تو جند جال کراں صدقے، ان اکھیاں دی قسمت تو جند جال کراں صدقے، ان اکھیاں دی قسمت تو جند جال کراں صدقے، جن اکھیاں نو اللہ نے او گلیاں وکھائیاں نے، جن اکھیاں نو مولا نے او گلیاں وکھائیاں نے۔ ایک جملہ بڑے پیار والا حضرات توجہ فرماؤ نا، اللہ اللہ اللہ، مکے دیاں دائیاں دے حصے وچ نہیں آیاں، مکے دیاں دائیاں دے حصے وچ نہیں آیاں، جو دائی حلیمہ نے یارو عصمت پائیاں نے، جو دائی حلیمہ نے یارو عصمت پائیاں نے، حسنین دے نانے نال جنہ پکیاں لائیاں نے، حسنین دے نانے نال۔ اے سندھو صاحب نام ہی دیندے توڑا کھانا ہی کافی سی، کمپنی والے کہندے نام ہی کافی ہے، ان کا کھانا ہی کافی ہے۔ ماشاءاللہ بھائی زاہد نے کھانے والے ٹور کر دیتے، اللہ تعالیٰ نے برکتاں عطا فرمائے۔ حضرات توجہ فرمانا، جڑی بات میں عرض کرنا چاہ رہے ہیں، مالک کائنات نے میرے پاک نبی دا ادب سکھایا ہے، قدم قدم تے نبی پاک دا ادب کرنا ہے۔ ایک دن میرے پاک نبی خطبہ دے رہے ہیں، حضرات توجہ فرماؤ ذرا، اور کیڑی مسجد اندر خطبہ دے رہے ہیں، جس مسجد نو مسجد نبی کیا جاندا ہے، جدا بانی آمنہ دلال ہے، جدا ایمان میرا آمنہ دلال، جدا خطیب میرا آمنہ دلال جناب محمد اللہ اللہ۔ دعا کرو اللہ سارے مکہ بھی دکھائے، اللہ مدینہ بھی دکھائے۔ اے میرے مولا جس مسجد دا میں تذکرہ کرنے والا ہوں، اللہ انہاں سارے مسجدیاں نمازاں نصیب فرما، اللہ اللہ اللہ۔ تات میں پاکستان دی گلی گلی کہہ رہے ہیں، جیڑے دل وچ رکھ دے نے ارمان مدینے دے، جیڑے دل وچ رکھ دے نے ارمان مدینے دے، بن جان دے کدی نہ کدی مہمان مدینے دے، بن جان دے کدی نہ کدی مہمان مدینے دے۔ میں سنیا مدینے تے جدو پہلی نظر پیندی، سچی گل مدینے تے جدو پہلی نظر پیندی، جی کردہ ہو جائے قربان مدینے تے، جی کردہ ہو جائے قربان مدینے تے۔ اللہ اللہ لکھ دعا کرنا چاہنا اپنے واسطے بھی، تواڈے واسطے بھی، علماء کرام دے واسطے بھی، بھائی صاحب دے واسطے بھی، اللہ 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 پٹی صاحب واسطے دعا کرنا چاہنا، اللہ تیرا کی جاندا ہر سال جے کر دے، مولا تیرا کی جاندا ہر سال جے کر دے، اینا ساریاں میرے ویراں لئی، اینا ساریاں بہناں لئی، اونا ساریاں بہناں لئی، اینا ساریاں ویراں لئی، سامان مدینے دے، جڑے دل وچ رکھ دے نے ارمان مدینے دے۔ مدینہ پاک اندر میرے پاک نبی ممبر تے جلوہ فروز نے خطبہ دے رہے نے، چند صحابی کھڑے نظر آئے، آپ نے فرمایا اجلسو بیٹھ جاؤ، اجلسو بیٹھ جاؤ۔ اللہ اللہ اللہ، جناب عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ جتیاں والی جگہ تے آئے نے، جناب عبداللہ جتیاں والی جگہ تے پہنچے نے، آپ سرکار دا اعلان سنیا بیٹھ جاؤ، حالانکہ آپ نے کچھ اور لوگوں نے کیا سی بیٹھ جاؤ، عبداللہ نے نہیں کیا آپ نے، تے
عبداللہ جتیاں والی جگہ تے آئے نے، ایک پیر اندر ایک باہر ہے، اوتھے ہی بیٹھ گئے۔ اللہ اللہ، جناب عبداللہ بن مسعود اوتھے بیٹھ گئے نے، میرے پاک نبی دی نسراں پہ گئیاں۔ آپ نے فرمایا عبداللہ یار کافی جگہ موجود ہے، ادھر بھی جگہ موجود، تو جتیاں والی جگہ تے بیٹھ گئے۔ عرض کیتی سونے جناب دی زبانوں سنیا اجلسو بیٹھ جاؤ۔ آقا جی جدو اعلان سنیا ہے میرے اندر ہمت ہی نہیں رہی ایک قدم بھی آگے اٹھان دی، میری ہمت ہی نہیں رہی، طاقت ہی نہیں رہی کہ میں ایک قدم بھی آگے اٹھا جاواں۔ حضرات اینو نبی پاک دا ادب کہندے نے۔ نعرہ تکبیر، شان مصطفیٰ، مقام مصطفیٰ، ادب مصطفیٰ، احترام مصطفیٰ، شان صحابہ، قاری القرآن قاری خالد مجاہد صاحب۔ مالک کائنات نے انہاں لوگاں دا تذکرہ فرمایا ہے، ان الذین یغضون اصواتهم عند رسول اللہ اولئک الذین امتحن اللہ قلوبهم للتقوی لهم مغفرۃ واجر عظیم۔ اللہ اللہ اللہ، میرے پاک نبی درس دیا کر دے، خطبہ ارشاد فرمایا کر دے۔ اللہ اللہ اللہ، جدو صحابہ نو گل سمجھ نہ آندی نا، نبی پاک نو گزارش کر دے، نبی پاک دے سامنے درخواست کر دے، رائنا رائنا یا رسول اللہ، اللہ دے رسول جی ساڑی رعایت کیجئے، ذرا ٹھہر جائیے سمجھا دیجئے، آقا سمجھ نہیں آئی، آقا جی سمجھ نہیں آئی، ساڑی رعایت کیجئے۔ اللہ اللہ اللہ، تے مجمع چ نہ کئی منافق آ کے بیٹھ جاندے، نبی دے ویری آ کے بیٹھ جاندے، صحابہ تے کہندے نے رائنا ساڑی رعایت کیجئے، او ظالم لفظ نو بدل دین دے، لفظ نو بگاڑ دین دے، رائنا دی بجائے رائنا رائنا، رائنا دا اور مانا ہے، رائنا دا اور مانا، اے ساڑے بکریاں دے چھیڑو، اے ساڑے بکریاں دے چرواہے۔ اس طرح نبی پاک صلی اللہ علیہ وسلم دا انہاں ظالماں نے تمسخر اڑان دی کوشش کی تھی، آپ دا مذاق اڑان دی کوششاں کیتیاں، رائنا کہہ کے نبی پاک نو بکریاں دا چرواہا کہہ کے اللہ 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 اپنے دل دیاں حسدیاں پڑاساں کر دینے۔ مالک کائنات نے سنیا نا، اے میرے نبی دے دشمن تے ویری لفظ بگاڑ رہے نے، اللہ پاک نے قرآن نازل فرمایا، مالک کائنات نے لفظ تے بین کر چھڑیا، اللہ پاک نے لفظ تے پابندیاں لا دیتیاں۔ مالک کبریا نے فرمایا یا ایھا الذین آمنوا لا تقولوا رائنا، اے ایمان والو، اے میرے نبی دے صحابیو، اے مومنو، رائنا دا لفظ ہی بند کر دے ہو، خبردار کوئی لفظ رائنا استعمال نہ کرے۔ نبی پاک دے دشمنوں نو منافقت دا موقع مل رہا ہے، نبی پاک دے ویریاں نو دشمنی دا موقع مل رہا ہے، نبی پاک دی بے ادبی دا موقع مل رہا ہے، نبی پاک دی گستاخی دا موقع مل رہا ہے۔ اللہ پاک نے لفظ ہی بند کر چھڑیا ہے، بین کر چھڑیا، پابندیاں لا دیتیاں، لا تقولوا رائنا، رائنا دا لفظی نہ بولیا کرو۔ اللہ اللہ اللہ، اللہ پاک نے قدم قدم تے نبی پاک دی عزت دا تحفظ فرمایا، سبحان اللہ سبحان اللہ۔ مالک کائنات نے میرے پاک نبی دے مقام و مرتبے دا تحفظ فرمایا ہے، سبحان اللہ۔ اور جنگراں نے نبی پاک دا دب کیتا، ایک دن نہ مدینے دے بازار اندر ایک اونٹ بولا ہو گیا، اللہ اکبر کبیرہ، حضرات لوگ ڈر دے گلیاں دے کنارے تے لک گئے کہ اونٹ سڑ تے حملہ نہ کر دے وے، لوگ پریشان، ہاں باغ اندر لوگ پریشان نے کہ اونٹ حملہ نہ کر دے وے۔ نبی پاک نو پتا چلیا، آپ آئے، صحابہ کہنے یا رسول اللہ باغ سے نہ جانا، اونٹ بولیا گیا ہے، حملہ کر دے گا۔ آپ نے فرمایا پیچھے ہو جاؤ، میں نو روکو نہیں، میں اللہ دا نبی ہاں، ڈنگر بھی میری نبوت دا ادب کر دینے، حیوان بھی میری رسالت دا حیا کر دینے۔ میرے پاک نبی پاک اندر داخل ہوئے، کی ویکھے آئے، اونٹ نے منہ کھولے آئے، کدے ادھر ویکھدا ہے،
कदे इधर वेखदा है। लोग डर दे किनारियां ते सज्जे खबे होए खड़े ने। अल्लाह अल्लाह अल्लाह, मेरे पाक नबी करीब गए, आप करीब गए। अल्लाह अल्लाह अल्लाह, जदों ऊंट ने वेखिया ना जेड़ा मुंह फाड़ फाड़ के सहाबा ते हमला करने दी कोशिशां करदा सी ना, मेरे पाक नबी नूं वेखिया है ना, इन्हें गर्दन नीवी कर दी है, गर्दन झुकांदा आ रहा है, गर्दन झुकांदा आ रहा है। अल्लाह अल्लाह अल्लाह, इन जाके अपने आप नूं पेश कर दिता जिवें मुजरम अपने आप नूं पेश कर देंदा है। नबी पाक दे सामने अपनी गर्दन पेश कर दी। आपने मुहार पकड़ी, इहदे मालिक नूं तलाश कीता, फरमाया लो भाई इहदा मालिक कौन है, लो अपने ऊंट दी नकेल पकड़ो और ले जाओ, और याद रखो ये डंगर ते हैवान भी मेरी नबूवत दा हया करदे ने। ये डंगर ते हयान, डंगर ते हैवान भी मेरी नबूवत दा हया करदे ने। सुभान अल्लाह सुभान अल्लाह। यार सहाबा ने फिर अदब करके दिखाया, नबी पाक दे सहाबा ने नबी पाक दा एहतराम करके दिखाया। अल्लाह अल्लाह अल्लाह। जदों नबी पाक मदीने आए सन उमरा करने वास्ते, मुकामे हुदैबिया ते रोक दिता गया। अंदर मक्कियों आवाज आई, तुसी मक्के नहीं आ सकते, मक्के आओगे जंग छिड़ जाएगी, लड़ाई छिड़ जाएगी, असला निकल आएगा। आपने पैगाम भेजा, अभी मैं लड़न नहीं आया, मैं उमरा करना आया, मैं बैतुल्लाह दी ज़ियारत करना आया, मैं बैतुल्लाह दा दीदार कर, अल्लाह तुहानू भी दीदार कराए। भाई जाहिद दी फरमाइश भी जांदा जांदा पूरी कर जावां। बैतुल्लाह जो देखोगे ज़माना भूल जाओगे। जिन्हें जाना उची कहो सुभान अल्लाह, फिर कहो सुभान अल्लाह। सब्ज गुंबद जो देखोगे ज़माना भूल जाओगे। कभी जब तैबा जाओगे तो आना भूल जाओगे। बैतुल्लाह जो देखोगे ज़माना भूल जाओगे। कभी जब तैबा जाओगे तो आना भूल जाओगे। अल्लाह अल्लाह अल्लाह, बड़ा प्यारा जुमला। तुम्हारे सामने होगा कभी जब गुंबज़े खज़रा, तुम्हारे सामने होगा कभी जब प्यारा सा काबा। नजर जम जाएगी उस पर, नजर जम जाएगी उस पर, हटाना भूल जाओगे। नबी के शहर की सूखी हुई रोटी में लज्जत है। नबी के शहर की सूखी हुई रोटी में लज्जत है। शहनशाहों के घर का आबोदाना भूल जाओगे। बैतुल्लाह जो देखोगे ज़माना भूल जाओगे। कभी जब तैबा जाओगे तो आना भूल जाओगे। बैतुल्लाह जो देखोगे। हजरात मेरे पाक नबी मुकामे हुदैबिया थे आए। अल्लाह अल्लाह अल्लाह, चंद किलोमीटर ते मुकामे हुदैबिया। अल्लाह ने मैंने 2 बार मुकामे हुदैबिया दिखाया, अल्लाह तुहानू भी दिखाए। मुकामे हुदैबिया थे पहुंचे, आपनू रोक दिता गया है। मुज़ाकरात दा सिलसिला चल पिया है। उन्होंने साहल नू सुहेल नू भेजिया है, आपने उस्मान गनी नू भेजिया। ये सिलसिला मुज़ाकरात दा चल रहा है। इन्हां मक्के वालियां ने एक सियाना बंदा अल्लाह उरवा बिन मसूद सखफी नू भेजिया, जा हालात दा जायजा लेके आ, मुहम्मद ते सहाबा दी तैयारी वेख के आ, उन्हां दा आपस अंदर प्यार ते मुहब्बत दा इजहार ते जज्बा दे के आ, आके दस सानू आके की रिपोर्टां ने। हजरात गिरामी उरवा बिन मसूद ये सखफी जदों आया ना, इन्हें आके हालात दा जायजा लिया है। अल्लाह अल्लाह अल्लाह, हालात दा जायजा लिया। नबी पाक दे परवाने दा प्यार वेखिया, नबी पाक दे सहाबा दा प्यार वेखिया, नबी पाक दे सहाबा दा अदब वेखिया है। ये नबी
پاک دا احترام کیویں کردے نے، آپ دا ادب کیویں کردے نے، اے سارے حالات نو ویکھیا جدوں واپس مکے گیا نا، جا کے کہن لگا او مکے والےو سن لو، مکے والےو سن لو، تسی تے محمد دے خون دے پیاسے بن دیو نا، او دے پروانے تے جاناں لٹا دین گے، او دے متوالے تے اپنی جاناں تے کھیل جان گے، پر تانوں اپنے نبی دے قریب نہیں آن دین گے۔ آخر کی ویکھیا ہی انہیں کیا وفدت الى القیصر والکسرا والنجاشی ما رأیت ملکا قط یعظم اصحابہ ما یعظم اصحاب محمد محمدا، میں کیسر دا دربار ویکھیا، میں کسرا دا دربار ویکھیا، میں نجاشی بادشاہ دا دربار ویکھیا، میں دنیا دے بڑے بڑے بادشاہاں دے دربار ویکھے نے، میں بڑے بڑے بادشاہی درباراں دے آداب ویکھے نے، او دنیا کائنات دے لوگو جنہ آمینہ دلال دے صحابہ اپنے نبی دا ادب کر دے نے، انہاں کائنات اندر کوئی اپنے بادشاہ دا ادب کر ہی نہیں سکدا۔ مکے والے حیران ہو گئے، کی تو ویکھ آئے، کی نظارہ ویکھیا ہی؟ انہیں کیا کی پوچھ دے ہو؟ نبی انہاں دا گل کردا ہے تے خاموشیاں چھا جاندیاں، مجال ہے کوئی اپنی گل کر جائے، او تے نبی دی گفتگو دا بھی ادب کر دے نے، او تے نبی دی آواز دا بھی ادب کر دے نے، انہاں دا نبی بول دے موتی رول دے، یہ سارے سناٹا چھا جاندا ہے، کوئی اپنی بات نہیں کردا، کوئی اپنی گل نہیں کردا، اللہ اللہ اللہ۔ تے جے انہاں دا نبی وضو کردا ہے اپنے ہتھاں دیاں تھیلیاں تھلے کر دیندے، کوئی پانی دا قطرہ زمین تے نہ گر جائے، کوئی پانی دے چھٹ زمین تے نہ گر جائے، تے جے انہاں دا نبی تھوک سڑدا ہے نا اپنے ہتھاں دیاں تھیلیاں سامنے کر دیندے، اور جنوں آپ دا لعاب مل جاندا، جنوں آپ دے وضو دا پانی دا قطرہ مل جاندا ہے، اپنے چہرے تے ملدا ہے، اپنے جسم تے ملدا ہے، اتنا پیار نبی پاک دے صحابہ کر دے نے۔ اللہ اللہ اللہ۔ اس بات میں پیار دا ایک جملہ کہنا چاہنا کہ سونے نے حضور سائیں دے یار بڑے سونے نے، جنوں سمجھ آئی اچھی کہے سبحان اللہ۔ ہاں سونے نے حضور سائیں دے یار بڑے سونے نے، سونے نے حضور سائیں دے یار بڑے سونے نے، سارے صحابہ وچوں چار بڑے سونے نے، ہائے سونے نے حضور سائیں۔ نہیں یار انج نہیں مزہ آنا، میرا جی کردا اے جملہ ایک جملہ سارے میرے نال مل کے کہہ دیو، سونے نے حضور سائیں دے یار بڑے سونے نے، سونے نے حضور سائیں دے یار بڑے سونے نے، سارے صحابہ وچوں چار بڑے سونے نے، ہائے سونے نے حضور سائیں دے یار بڑے سونے نے۔ اللہ اللہ اللہ۔ پہلے پہلے منیا تے بن گیا صدیق، جیویں آصف کھوکھر اللہ تیرے ابے نو جنت دے وے۔ ایس بچے جیڑا ہوندا سی جدوں میری تقریراں چ نعرے ماردا ہوندا سی، اج بڑے سالاں پچھے دا نعرہ سنیا، کھرے دا ویاہ ہو گیا تا نعرے بند ہو گئے۔ اللہ دی جوانی چ برکت فرمائے، اللہ نے دی روزی چ برکت فرمائے۔ اے دا ابو میرا بڑا یار سی بھائی رفیق کھوکھر، اللہ نے جنت عطا فرمائے۔ حضرات گرامی بات اور توجہ نہ سننے والی ہے، اللہ اللہ اللہ۔ پہلے پہلے منیا تے بن گیا صدیق، اللہ نے حضور سائیں دا جوڑیا رفیق، غار تے میزار والے پیار بڑے سونے نے، ہائے سونے نے حضور سائیں دے یار بڑے سونے نے، سارے مل کے کہہ دو سونے نے حضور سائیں دے، سونے نے حضور سائیں دے یار بڑے سونے نے۔ اللہ اللہ اللہ۔ عمر آیا عمر نو جان دی خدائی ہے، عمر آیا عمر نو جان دی خدائی ہے، عمر نے کفر دی کیتی چا تبائی ہے، عمر نے کفر دی کیتی چا تبائی ہے، عمر فاروق دے وقار بڑے سونے نے، ہائے سونے نے حضور سائیں دے یار بڑے سونے نے، سونے نے حضور سائیں دے یار بڑے سونے نے، سارے صحابہ وچوں چار بڑے سونے نے، ہائے سونے نے حضور سائیں دے یار بڑے سونے نے۔ اللہ اللہ اللہ۔ شان کی میں دساں تینوں پیارے عثمان دی،
عثمان غنی نو نبی پاک نے نمائندہ بنا کے مکے بھیجیا. سارے صحابہ کہنے لگے یا رسول اللہ عثمان بڑا خوش نصیب ہے. فرمایا کیویں؟ آقا جی جے مذاکرات کامیاب نہ ہوئے، جے سانو مکے نہ جان دیتا گیا، عثمان تے چلا گیا ہے، انہیں عمرہ بھی کر لینا ہے، انہیں طواف بھی کر لینا ہے، انہیں زمزم دا پانی بھی پی لینا ہے، انہیں حجر اسود نو بوسا بھی دے لینا ہے. آقا جی ہوتے بازیاں جت گیا سی رہ گئے. آپ نے فرمایا او میرے صحابہ، میرے عثمان تے میں اتنا اعتماد ہے، میرے بغیر میرا عثمان طواف نہیں کرے گا. میرا یقین ہے میرے بغیر میرا عثمان عمرہ نہیں کرے گا. میرا یقین ہے میرے بغیر میرا عثمان زمزم نہیں پیے گا. اللہ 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 شان کی میں دساں تینوں پیارے عثمان دی، دورے داماد سائیں دے ابن عفان دی، جنتی وپاری دے وپار بڑے سونے نے، ہائے سونے نے حضور سائیں دے یار بڑے سونے نے. ایک جملہ بڑے پیار والا ہے، بڑی عقیدت والا ہے، بڑی محبت والا ہے. اللہ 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 حافظ قرآن علی اللہ دا شیر. جیوے امجد فروخ یزانی حضرات گرامی جناب علی پاک دا ذکر خیر آیا ہے. مقام حدیبیہ آئے، معاہدہ لکھیا گیا. جدو کافران دے نمائندے نے معاہدہ پڑھیا نا، اتے لکھیا من محمد رسول اللہ، محمد رسول اللہ دی طرفوں. ایک کافران دا نمائندہ ویر گیا، کہندہ جناب لفظ کیوں لکھیا ہے، محمد رسول اللہ کیوں لکھیا ہے؟ اسی تو رسول اللہ من دے نہیں، تو کیوں لکھیا رسول اللہ؟ جے رسول اللہ من لئے تے رولا مک گیا، لڑائی جھگڑا ہی ختم ہو گیا ہے، نہ جناب انہوں مٹانا پائے گا. آپ نے فرمایا میرے علی جی یا رسول اللہ امحو یا علی، علی جی میرے نہانا لو رسول اللہ مٹا دے. اللہ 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 جناب علی عرض کر دے سونیا میرا ہاتھ ٹوٹتے سکتا ہے مگر جناب دا نا نہیں مٹا سکتا. اور گجرا والے دیر مسلمانوں میں اللہ دا واسطہ دے کے عرض کرنا، ناراض نہ ہونا. میرے علی نو آپ نے حکمن فرمایا میرے نانا لو رسول اللہ کٹ دے. جناب علی عرض کر دے سونیا میرے ہاتھ اندر اتنی طاقت نہیں میں جناب دے نانا لو آپ دا منصب ختم کر دیا. مگر گجرا والے دا مسلمان کتنا بہادر ہے، کتنا دلیر ہے. میلاد النبی تے نبی پاک دا روزہ بنا دے، نبی پاک دا نام لکھ دے، نبی پاک صلی اللہ علیہ وسلم دے روزے دی شبی بنا دے، کیک اتے بنا کے پھر اتے چھری چلا دے. اس ظالم نو اللہ دا ڈر نہیں آندا. او نبی دا ادب کرو، نبی دا احترام کرو. گجرانوالے دے چوک اندر نبی پاک دا روزہ بنایا گیا. کیوں بھی بنایا گیا کہ نہیں بنایا گیا؟ نبی پاک دے روزے دا محڈل بنایا گیا، لاہور اندر بنایا گیا، سیالکوٹ اندر بنایا گیا، گجرانوالہ اندر بنایا گیا، چوکاں دے اندر نبی پاک دا روزہ بنایا گیا. اللہ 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 میں نبی پاک دے ادب دی گل کر رہا، میں نبی پاک دے احترام دی گل کر رہا. اللہ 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 نبی پاک دا روزہ پھب دے تے مدینے پھب دے. گجران والے پھبدا اور گجران والیا تو نبی دا روزہ اتھے بنانے جتوں کھوتیاں ریڑیاں گزردیاں نے، جتوں باں باں کر دے تیرے رشکے گزر دے نے، اتھے نبی دا روزہ بنائی بیٹھا ہے. ویکھ میرے نبی دے روزے دا شان کیے. میرے رب نے میرے نبی دا روزہ جتھے بنوایا اس جگہ نو پہلے جنت بنایا، اس جگہ نو پہلے جنت بنایا، پھر اپنے نبی نو سلایا، پھر نبی دا روزہ بنوایا. او گجران والے دیا مسلمانہ اگر نبی پاک دا روزہ بنانا ہے پہلے مدینے ورگی جگہ تے لے کے آ، مدینے ورگی دھرتی تے لے کے آ، پھر نبی دا روزہ بنا. اللہ اللہ اسی کیوں نہیں بنا دے؟ سانو مدینے والا روزہ ہی کافی ہے. کیڑا روزہ کافی ہے؟ مدینے والا روزہ کافی ہے. اسی ایتھے نہیں بنا دے، اسی لکھاں روپے پر کے کول جانے حضور دے روزے تے اوتھے جا کے درود و سلام پڑھنے ہیں. کیوں بھی جانے ہیں کہ نہیں؟ اے پائی زاہد میرے ویسے بھی عمرہ فیلو ہو گئے نے ماشاءاللہ، ایک واری دو واری عمرہ فیلو. اللہ تعالیٰ تو انہوں بھی سارے نو بلائے، اللہ سارے نو مکے مدینے بلائے. حضرت شیخ نو اللہ جلدی بلائے، تو انہوں اللہ انہ دے نال بلائے. کہہ دیو آمین. حضرات گرامی ہوئے ہوئے ہوئے
نہ روزے دے پلے کاکھے نہ عقیدے دے پلے کاکھے. الحمدللہ ہم اس روزے کا ادب کرتے ہیں جو روزہ اصلی ہے اور اس روزے میں کملی والا آرام کر رہا ہے. حضرات گرامی میں عرض کر رہا سا حافظ قرآن علی اللہ دا شیر پانگ پی کے علی دا نام نہیں لیندے چرس دا سوٹا لا کے علی دا نام نہیں لیندے نشہ کر کے علی علی نہیں کر دے وضو کر کے علی علی کرنے ہاں اللہ اللہ اللہ. حافظ قرآن علی اللہ دا شیر قاری قرآن علی اللہ دا شیر جتھے رکھے پیر سونا اوتے ہندی خیر جتھے رکھے پیر سونا اوتے ہندی خیر. حسن تے حسین تے کرار بڑے سونے نے اے سونے نے حضور سائیں دے یار بڑے سونے نے حضور سائیں دے یار بڑے سونے نے. جناب ہاں اے جناب نمائندہ کی کہہ رہا ہے کہندا میں کیسر کسرا دے دربار ویکھے میں نجاشی دا دربار ویکھیا. عروہ بن مسعود کہہ رہا ہے میں بڑے بڑے شاہی درباراں دے ادب ادا ویکھے اللہ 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 پر جیڑا ادب نبی پاک دے صحابہ نو کردیاں ویکھیا ہے او ادب کردیاں میں کسے نو نہیں ویکھیا او احترام کردیاں کسے نو نہیں ویکھیا. اللہ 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 کائنات تو وکھری احترام نبی دے صحابہ دا ہے کائنات تو وکھریاں تعظیماں نبی پاک دے صحابہ دیاں. سبحان اللہ سبحان اللہ. جے نبی پاک گفتگو کردے نے خاموشیاں چھا جاندیاں کوئی اپنی بات نہیں کردا کوئی اپنی گفتگو نہیں کردا. نبی پاک دے وضو دا پانی حاصل کرنے واسطے اپنے ہاتھاں دیاں تھیلیاں بچھا دیندے. سبحان اللہ سبحان اللہ. پنجابی والا شاعر بول اٹھیا ہے کہے عروہ سقفی قریشان جا کے کہے عروہ سقفی کفاران جا کے میں شاہان دے شاہی درباران ڈٹھا پر زمانے چ ایسی مثالی نہیں ملدی جویں میں محمد دے یاران ڈٹھا. وضو قطرے گردے تے نس نس کے پکڑل اللہ اللہ اللہ. وضو قطرے گردے او نس نس کے پکڑل محبت نال مل دے رخساراں ڈٹھا اللہ اللہ اللہ. حضرات توجہ فرماؤ ذرا جدو نبی پاک نو اللہ نے معراج کرایا سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ ہولی کو ذرا اور تھک جاؤ گے ہولی کو. نبی پاک فرماتے میرے سامنے ایک براق لے آندا گیا گدے نالوں بڑی سواری خچر تو چھوٹی سواری مینوں او دے تے سوار ہون دا اشارہ کیتا گیا. آپ نے فرمایا میں براق دے قریب گیا براق نے ہلچل کیتی اونے نخرہ کیتا ہے اونے پیراں تے پیر مارے اونے ہلچل کیتی ٹاپاں ماریاں. جبریل او دے کن کول جا کے کہندا ہے او براق نخرے نہ کر خبردار ہو جا اج تیرے تے آمنہ دلال سوار ہون لگا ہے. آج تو پہلے تیرے تے ایسا سوار کدے سوار نہیں ہویا. آج تیرے تے اللہ دا محبوب سوار ہونے والا ہے آج تیرے تے اللہ دا حبیب سوار ہونے والا ہے. اللہ اللہ اللہ. میرے پاک نبی فرماندے نے جدو جبریل نے کن کول جا کے میرا تعارف کرایا میرا نام لے آئے نا اس براق نے میرا اتنا ادب کیتا ہے او دے جسم چو پسینے چھٹ پے ادب نل کھڑا ہو گیا ہے میرے کول آ گیا تے آمنہ دلال آ گیا ہے. ادب کر بے ادبی سے آباز ورنہ محمد کا دیدار ہرگز نہ ہوگا. جو ہوتا ہے حبدار وہ جاتا ہے چل کر نبی کو وہ گھر گھر بلاتا نہیں ہے. ایک دن میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم جنگل دے اندر تشریف لے گئے اللہ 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 پہاڑیوں اوپر تشریف لے گئے. آپ نو کوئی حاجت پیش آئی ہے نا آپ نے بڑی کوشش کی تھی کوئی ٹیک تلاش کرن دی آپ نو کوئی پردہ مل جائے کوئی اوٹ نہیں ملے کوئی پردہ نہیں ملیا. آپ نے دو چاڑیاں نظر آئیاں آپ نے چاڑیاں دی شاخاں پھڑ لیاں ایک شاخ ادھروں پکڑی ایک شاخ ادھروں پکڑی. آپ نے فرمایا اللہ دے حکم نال میرے اشارے تے چلو ادھر والا درخت ادھر چلیا ادھر والا درخت ادھر چلیا. شاخاں جی شاخاں پا لیاں پردہ بن گیا میرے پاک نبی دی حاجت واسطے. درخت بھی میرے نبی دا ادب کردے نے
درخت بھی میرے نبی دا حیا کردے نے، حیوان بھی میرے نبی دا ادب کردے نے۔ اللہ اللہ اللہ، جدو پاک نبی صلی اللہ علیہ وسلم مدینے آئے، میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم مدینے آئے نا، اللہ اللہ اللہ، آپ نے سب تو پہلے مسجد بنائی۔ جدو مسجد بنائی نا، محراب والی جگہ تے کھجور دا تنا سی، آپ نے انہوں برقرار رکھیا، کٹایا نہیں۔ آپ نے فرمایا میں خطبہ دیا کراں گا، اے دن آل ٹیک لا کے میں خطبہ دیا کراں گا، کھجور دا تنا کٹوایا نہیں۔ رحمت کائنات جناب محمد آپ خطبہ دین دے رہے، وقت گزردا رہا، کسے اللہ والے نے پیسے خرچ کر کے نا ایک لکڑی دا ممبر بنوا کے لے آندا، مسجد رکھیا، یا رسول اللہ اس ممبر تے خطبہ دیا کرو، تسی اللہ دا دین سناؤ گے، اللہ مینوں اجر تے ثواب عطا فرمائے۔ آج پہلا دن آیا، نبی پاک نے ممبر تے قدم رکھیا، ممبر تے قدم رکھیا، ممبر تے قدم رکھیا۔ جدو خطبہ شروع فرمایا، اللہ پاک دی حمدہ سناما شروع کی تیاں، اور لکڑی دے کھجور دے تنے چ رون دی آواز آن لگ پئی، جویں بچی بچہ ماں دیاں جدائیاں چ روندا ہے۔ اللہ اللہ اللہ، اے لکڑی دے کھجور دے تنے چ رون دی آواز آ رہی ہے۔ آپ نے خطبہ مبارک روکیا، آپ نے ممبر، آپ نے کھجور دے تنے ول ویکھیا نا، او دے چ رون دی سسکیاں دی آواز آ رہی۔ آپ نے فرمایا اے میرے صحابہ ویکھ رہو نا، ہے تے لکڑی دا کھجور دا تنا ہے، پر میں محمد دی جدائی برداشت نہیں کر سکیا، اے میریاں جدائیاں برداشت نہیں کر سکیا۔ آپ ممبر تو نیچے اترائے، آپ نے لکڑی دے کھجور دے تنے نو سینے لا لیا، یہ دیاں سسکیاں بند ہو گئیاں، اینو ایویں سکون مل گیا جویں بیٹی بیٹے نو ابو دے سینے نال سکون مل جاندا ہے۔ لکڑیاں بھی نبی دا ادب کردیاں نے، حضرات کھجور دے تنے نبی پاک نال پیار پہ کر دینے۔ انسانہ تو تے اشرف المخلوقات ہے، تینوں نبی دا ادب بھی زیادہ کرنا چاہیے، نبی دا حیا بھی زیادہ کرنا چاہیے، نبی نال پیار بھی کائنات تو زیادہ کرنا چاہیے، نبی نال پیار بھی سارے بولو، ہر مخلوق تو زیادہ پیار نبی پاک نال کرنا چاہیے۔ اللہ اکبر۔ ایک دن نا جلیبی بیٹھے سن، آپ نے فرمایا جلیبی شادی کر لی ہو؟ یا رسول اللہ میرا رنگ تمہیں پتہ ہی ہے، ماڑا بندہ غریب بندہ، میرے ورگے ماڑے بندے نو رشتہ کون دیندا ہے؟ فرمایا ادھر آ، اللہ تیرا کار آباد کرے گا، مدینے دی فلاں گلی چ جا، دروازہ کھڑکائیں، ایک انصاری صحابی باہر آئے گا، انہوں میرا پیغام بھی دیں تو انہوں میرا سلام بھی کہیں، جدو میرا پیغام دے گا اللہ تیرا کار آباد کر دے گا۔ جلیبیب گیا، دروازہ کھڑکایا، انصاری صاحب بھی باہر آیا، جی میرا نام جلیبیب ہے، آقا سلام کہندے سب، آپ دا پیغام ہے کہ اپنی بچی دا میرے نال نکاح کر دے۔ نبی پاک نے بھیجے؟ جی نبی پاک نے بھیجے۔ ٹھہرو میں بیٹی دی ماں نال مشورہ کر لواں۔ اندر گئے، بیٹی دی ماں نو بلایا، اپنی اہلیہ نو بلایا، پیغام دیتا ہے، اللہ دے رسول دا پیغام آیا، پیغام والا بھی نال آیا، ساڑی بیٹی دا رشتہ منگدا ہے۔ ماں نے سوال کرنے شروع کیتے، رنگ دے بارے پوچھیا، نقش و نگار دے بارے پوچھیا، قد کار دے بارے پوچھیا، مالی پوزیشن دے بارے پوچھیا۔ ماں سوال کر دی جا رہی ہے، باپ جواب دیندہ جا رہے ہیں۔ او بیٹی پردے اندر ساری امی ابو دیاں گلاں سن دی رہی، ماں کی کہہ رہی ہے، باپ کی کہہ رہا ہے، ساری گلاں بیٹی نے سن لیاں کہ میرے رشتے دیاں گلاں چل رہی نے، میرے رشتے دا معاملہ چل رہا ہے، آمنہ دلال صلی اللہ علیہ وسلم نے میرے رشتے واسطے بندہ بھیجیا ہے۔ اللہ اللہ اللہ، آپس اندر میاں بیوی نے مشورہ کیتا ہے کہ نبی پاک نو سلام بھیجو، آقا نو عرض کرو یا رسول اللہ، کوئی سوچن دا موقع ملنا چاہیے ہے، کوئی سلام مشورے دا موقع ملنا چاہیے ہے۔ بیٹی دا باپ دروازے وال چلے آئے، اس بچی نے آواز دے کے بلا لیا، ابو جی مینوں بھی دسو کی معاملہ ہے، ابو جی کی مسئلہ ہے؟ بیٹی ایک بندہ آیا کالے جے رنگ دا ہے تے رج کے غریب ہے، تیرے رشتے دا سوال لے کے آیا، آپ نہیں آیا، نبی پاک نے بھیجیا ہے۔ تے ابا جی پھر تساں کی سوچے؟ فرمایا پتر دا رنگ ہی کون ایڈا غریب جا بندہ ہے۔ ابو جی تساں کی سوچیا؟ فرمایا بیٹا میں پیغام دے چلے ہیں، یا رسول اللہ سانو سوچن دا موقع دیو۔ بیٹی نے جواب دیتا، سونے دے پانی نہ لکھنے والا۔ کہنے لگی ابو جی آن والا نہ ویکھو، بھیجن والا ویکھو، آن والا نہ ویکھو۔ ہاں
آن والا جے رنگ دا کالا ہے بھیجن والا سبحان اللہ سبحان اللہ اللہ اکبر کبیرہ لفظ اندر کہندی ہوئے گی مجھ کو تسلیم رنگ ہے کالا بیٹی دا جواب کیے جدی نس نس اندر نبی پاک دا ادب ہے نبی پاک دا احترام ہے مجھ کو تسلیم رنگ ہے کالا حسن میں بھی ماند ہے مجھ کو تسلیم رنگ ہے کالا حسن میں بھی ماند ہے مجھ کو تسلیم رنگ ہے کالا حسن میں بھی ماند ہے بھیجنے والا تو اس کا 14ویں کا چاند ہے مجھ کو تسلیم رنگ ہے کالا حسن میں بھی ماند ہے بھیجنے والا تو اس کا 14ویں کا چاند ہے ابو جی کل میریاں سہیلیاں بیٹھن گیاں میریاں کزناں بیٹھن گیاں کوئی کہے گی میرا رشتہ میرے بھائی جان کر کے آئے کوئی کہے گی میرا رشتہ میرے تایا ابو کر کے آئے کوئی کہے گی میرا رشتہ میرے چاچا جان نے چنیا کوئی کہے گی میرا رشتہ میرے ماموں کر کے آئے کوئی کہے گی میرا رشتہ میرے نانا جان نے کیتا میں او بختاں والیاں میں او نصیباں والیاں اللہ پاک نے میرے نبی دی نسبت عطا فرمائی میں سر بلند کر کے کہہ سکاں گی میں او نصیباں والیاں جدے سر دا تاج تے رشتہ چنیا تے آمنہ دے لال نے چنیا ہے میرے رشتے دا انتخاب آمنہ دے لال نے کیتا ہے سبحان اللہ سبحان اللہ حسن و حسین دے نال دی نہیں ملدی مثال کھول کے کہو سبحان اللہ حسن و حسین دے نال دی نہیں ملدی مثال گل بڑے پیار نہ سننے والی ہو سکتا آخری گل ہوئے حسن و حسین دے نال دی نہیں ملدی مثال پیارے نبی دے کران دی نہیں ملدی مثال پیارے نبی دے کران دی نہیں ملدی مثال رب نے نبی دا شان ودایا فلکا تے رب آپ بلایا تو ایڈا کمزور کیوں ہے اے لیلا تے دودھ پیا کر اللہ تن تگڑیاں کرے آمین کہو آمین رب نے نبی دا شان ودایا فلکا تے رب آپ بلایا فلکا تے رب آپ بلایا فرشاں تو فلکا تے جان دی نہیں ملدی مثال فرشاں تو فلکا تے جان دی نہیں ملدی مثال کس نبی دی بات کر رہے ہیں علم نشرہ دے سینے والا مل گیا آقا مدینے والا علم نشرہ دے سینے والا مل گیا پیارا مدینے والا مل گیا سونا مدینے والا قسم خدا دی اس خزان دی نہیں ملدی مثال قسم اللہ دی اس خزان دی نہیں ملدی مثال پیارے نبی دے کران دی نہیں ملدی مثال حسن و حسین دے نال دی نہیں ملدی مثال آپ دا ادب کرنا ہے آپ دا احترام کرنا ہے آخری گل سن لو مسجد اقصی اندر معراج دی رات اللہ نے سارے نبی بلائے کہو سبحان اللہ کنے نبی بلائے اچھی بولو پھر کہو آمنہ دے لال بھی آئے دو رکعتاں دا فیصلہ کیتا گیا دو رکعتاں پڑھیاں جان امام کنو بنایا جائے کوئی ویندا ہے بابا جی آدم اج مسلے تے آن گے کیوں سارے آندے باپ نے کوئی سوچدا ہے نو پاک مسلے تے آن گے کیوں 950 سال واز کیتا ہے کوئی سوچدا ہے جناب موسیٰ علیہ السلام مسلے تے آن گے کیوں اللہ پاک نے تور دیاں چوٹیاں تے بڑے راس گلاں کیتیاں نے کوئی سوچدا عیسیٰ علیہ السلام مسلے تے آن گے اللہ پاک نے بغیر باپ تو پیدا کر کے قدرت دی برہان بنایا کوئی سوچدا
ابراہیم علیہ السلام نو مسلح ملے گا کیونکہ اللہ دی خاطر آگ اندر گئے. اللہ اللہ ہر نبی ایک دوسرے وال ویندا ہے. آسمان والا میرے مصطفیٰ وال تکدا ہے. آواز آئی جبریل لبیک یا رب جلیل. فرمایا جبریل جلدی کر میرے مصطفیٰ نو کندھے تو پکڑ کے مسلے تے کھڑا کر دے. اج میں دنیا نو عقیدہ دینا چاہنا جتھے میرا نبی حاضر ناظر ہوئے, جتھے میرا سونا مصطفیٰ موجود ہوئے, خبردار خبردار کوئی نبی بھی مسلے تے نہیں آ سکدا. کوئی سمجھ آئی ہے؟ جتھے مصطفیٰ حاضر و ناظر ہوئے, آمنہ دلال موجود ہوئے, اتھے کوئی نبی بھی آدم علیہ السلام تو لے کے عیسیٰ علیہ السلام تک کوئی نبی بھی مسلح تے نہیں آ سکتا. میاں جی یا عقیدہ بدلو یا مسلح چھوڑو, یا عقیدہ بدلو. میرے نبی دے ہوندیاں جماعت کران دی ہمت کیویں ہوئی؟ میرے مصطفیٰ دی موجودگی اندر جماعت کران دی جرت کیویں ہوئی؟ اللہ اللہ یہ تے او نبی ہے, تے او نبی ہے. آخری جملے سنا کے بعد ختم کرنا چاہنا. یہ تے او نبی ہے. عرض کی تی جبریل. سبحان اللہ. جبریل کیا ہے؟ اسرائیل نہیں کیا میں تسی ڈاری گئے ہو. عرض کی تی جبریل سوہنے نو آ کے. سبحان اللہ. عرض کی تی جبریل سوہنے نو آ کے, چلو آ کر رب دا پیغام آ گیا ہے. سواری لدر تے ہے براق آیا, سواری لدر تے ہے براق آیا, تے واگاں پھڑن لئی غلام آ گیا ہے. اقصاچ پہنچے آقا ہمارے, میں قربان جاواں اوے اقصاچ پہنچے, اقصاچ پہنچے آقا ہمارے. کھڑے سن نبی انتظاراں سارے, نبیان اعلان جبریل کیتا, او نبیان اعلان جبریل کیتا کی صفا ٹھیک کر لو امام آ گیا ہے. صفا ٹھیک کر لو امام آ گیا ہے. عرض کی تی جبریل سوہنے نو آ کے, چلو آ کر رب دا پیغام آ گیا ہے. اللہ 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 سدرات پہنچے. سبحان اللہ. کتے پہنچے؟ سدرات پہنچے آقا ہمارے. کھڑے سن ملک انتظاراں سارے, ملائکہ نو فرمان اللہ نے کیتا, بے خوشیاں مناؤ میرا مہمان آ گیا ہے. اللہ تعالیٰ اس محبوب دی قدر کرن دی توفیق عطا فرمائے, اس محبوب دا ادب و احترام کرن دی توفیق عطا فرمائے. حافظ عبد القدوس شاکر صاحب انہاں دی صحت واسطے دعا فرماؤ. اللہ تعالیٰ انہوں نے لمبی زندگی عطا فرمائے. بھائی امجد نو زید صاحب نو اللہ تعالیٰ, زید مغل کی والدہ, اللہ انہوں نے اپنی رحمتہ فرمائے. شیخ محمد اکبر مرحوم اور ان کی اہلیہ کے لیے دعا فرمائیں. شیخ محمد بشیر مرحوم کے لیے دعا فرمائیں. اللہ تعالیٰ ان کی بخشش فرمائے, اللہ ان کے درجات کو بلند فرمائے. بھائی زاہد نعیم سندھو صاحب اور ساڑھے بھائی سعید بھٹی صاحب اور دیگر احباب جماعت, اللہ تعالیٰ سب دیاں محنتاں کوشاں کاوشاں اللہ مسجد خطیب و امام اللہ انہاں دی محنت کوشش بھی قبول فرمائے. بھائی امجد فاروق یزدانی صاحب انہاں دے چینل تے اج دا یہ بیان تانوں سنایا جا سکتا ہے. اللہ تعالیٰ میری تہاڈی حاضری قبول فرمائے. جنہاں نے محنت کیتی ہے, کوشش کیتی ہے, خرچہ کیتا ہے, اللہ دو جہان دی برکتاں عطا فرمائے. بھائی زاہد نے بڑا شاندار کھانا بنایا, اللہ انہوں نے جنت دے کھانے نصیب فرمائے. فقیران آئے صدا کر چلے, خوش رہو گجراں والا والو, ہم مسافر ہیں دعا کر چلے. شیخ آصف صاحب دے والد گرامی انہاں واسطے بھی دعا دی درخواست جی. ہاں طائف سے ہمارے بھائی بشیر انجم صاحب بٹ صاحب
یہ ماشاءاللہ سلام بھی کہہ رہے ہیں اور تہاڈا پروگرام بھی ماشاءاللہ انہوں نے طائف اندر بیٹھ کے لائیو سنے. اللہ تعالیٰ بٹ صاحب نو سلامت رکھے, اللہ تعالیٰ صحت و سلامتی نہ رکھے, تانوں اللہ خیر و عافیت نہ رکھے. ساڈے بھائی قاری آصف نعیم صاحب اللہ دین دنیا دی عظمتاں برکتاں عطا فرمائے, انہاں دے والدین دا سایہ دیر تک اللہ قائم دائم رکھے. وآخر دعوایا ان الحمدللہ رب العالمین. مختصر دعا کر لو, اس تو بعد اندرلے سپیکر سے اذان ہوئے گی, پھر انشاءاللہ تھوڑی دیر بعد ہی جماعت ہو جائے گی. پر میں نماز عشاء ادا کر چکے ہیں, میرے تے فتویٰ نہ لانا لو جی آپ نہیں پڑھی, میں پہلے پڑھ لی. الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین. اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. ربنا ظلمنا انفسنا وَإِن لَّمْ تَغْفِرْ لَنَا وَتَرْحَمْنَا لَنَكُونَنَّ مِنَ الْخَاسِرِينَ. اللہ قاری سعید کلیری صاحب واسطے دعا کرو اللہ انہوں نے صحت عطا فرمائے, ساری قیادت نو اللہ صحت والی ایمان والی زندگی عطا فرمائے. اے میرے کریم مولا سب تے کرم دیا نظراں فرما. اللہ جتنے ہاتھ تیرے سامنے اٹھے نے اللہ رحمت دی خیر عطا فرما. یا اللہ دین دنیا دی عظمتاں برکتاں ترقیاں عطا فرما. اللہ ساڈے ساریاں دے چھوٹے بڑے گناہ معاف فرما. اللہ جنہاں ویراں دا پروگرام کروایا اللہ روزی اندر برکتاں فرما, اللہ رزق اندر برکتاں فرما. یا اللہ کاروبار مال جان اندر برکتاں عطا فرما. یا اللہ پوری جماعت نو مسجد انتظامیہ نو جزائے خیر عطا فرما. اللہ جنہ مرحوم امین واسطے دعا دی درخواست کیتی گئی اللہ جی شیخ اکبر صاحب, شیخ بصیر صاحب اور شیخ اکبر صاحب دی اہلیہ اللہ جنت عطا فرما. یا اللہ جتنے بھی چلے گئے یا اللہ جنت عطا فرما. اللہ میرے سمیت جنہ جنہ دے ماں باپ چلے گئے یا دونوں چکو ایک چلے گئے اللہ قبرہ نور و نور فرما. اللہ دو جہان دے برکتاں عطا فرما. جی صفدر مہر مرحوم انہاں واسطے بھی دعا فرماؤ. اللہ صفدر مہر صاحب انہاں دی درجات بھی بلند فرمائے. اے میرے مولا اس مسجد دے جننے نمازی چلے گئے سب دے درجے بلند فرما. یا اللہ بے اولادن اولاد عطا فرما. اللہ بے کرانو کار عطا فرما, بے روزگارانو روزگار عطا فرما. جنہ کول بیٹے نہیں اللہ نیک بیٹے عطا فرما. اللہ بیٹیاں دے نصیب اچھے بنا. اللہ تیاں دیاں قسمتاں چنگیاں بنا. یا اللہ جتنے ہاتھ تیرے سامنے اٹھے نے اللہ سب تے اپنی رحمت دیاں نظراں فرما. اللہ جنہ جنہ واسطے دعا دیاں پیلاں کیتیاں گئیاں ساریاں پیلاں منظور فرما, ساریاں درخواستاں منظور فرما. یا اللہ بے کرانو کر عطا فرما, بے نمازاں نو پکے سچے نمازی بنا. یا اللہ بے روزگاراں نو روزگار عطا فرما. اللہ اولاداں دے نصیب اچھے بنا. یا اللہ بیٹیاں بیٹیاں دے نصیب اچھے بنا. اللہ جنہ گھر اندر بے سکونی نے اللہ سکون نازل فرما. جنہ گھر اندر لڑائیاں جھگڑے نے اللہ امن پیار محبت پیدا فرما. یا اللہ جڑے جوڑے آپس اندر نہ چاکی دا شکار محبت پیدا فرما. یا اللہ جڑے بھائی آپس اندر نہیں بول دے محبت پیدا فرما. اللہ آپس اندر صلح کرن دی توفیق عطا فرما. یا اللہ کریم جو سنے سنائے عمل دی توفیق عطا فرما. اللہ قیامت والد نبی پاک دے ہتھاں چ حوض کوثر نصیب فرمائی. یا اللہ نبی پاک دی شفاعت نصیب فرمائی. یا اللہ قبر اندر حساب و کتاب دا معاملہ آسان کر دیں. ربنا تقبل منا انک انت السمیع العلیم. اللہ تیرے دین دے خادماں نال پیار کرن والے, اللہ تیرے دین دے عالماں نال پیار کرن والے, اللہ تو انہاں نال پیار فرما. اللہ علماء تے خرچ کرن والے اللہ انہاں دے خزانے بھری رکھی. اللہ رحمتاں برکتاں عطا فرما. صلی اللہ علی النبی اجمعین برحمتک یا ارحم الراحمین.